وعلى تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله الحسن والحسين سيد شباب أهل الجنة. قال النبي صلى الله عليه وسلم حسين مني وأنا من الحسين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي.
النبي الكريم. جاي دين دنا مبلند كيته تسلیم کرے او دین اسلام حسین سلام دے بعد دعا ہے اللہ تعالیٰ توانی میری حاضری ببرکت محفل ذکر خدا ذکر مصطفیٰ ذکر آل مصطفیٰ اصحاب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آدھے اندر اللہ حاضری کو قبول و منظور فرماوے جناب محترم حاجی کھنڈو بھٹی مرہوم اور انہ دے بیٹے اپنے بزرگ دی اون سونی یاد کو تازہ کریں دے ہویاں جیویں او ہر سال اپنے نبی دی آمد دے جشن منیندے ہن انہاں دے بیٹے وی اپنے ابے دی روح کو ایصال ثواب اور او یاد سونے کو تازہ کرن واسطے ہر سال سونے دے ناں دی محفل سجیندے ہن اللہ تعالی میرے عزیزاں دے گھر کو ہمیشہ سرکار دے ذکر نال آباد و شاد رکھے اور یقین کامل ہے جڑا بندہ کوئی نیکی دا کم کروین دے تے ان دے پچھو او کم جاری رہ ونے تا او کو صدقہ جاری آدن او مونڈ رکھن والے کو ثواب پہنچ دا پے تے پہنچ دا راسی جائے ابتدا رکھی اور سونی تربیت کی تی اپنی اولاد دی اور تساسا میں سمیں جتنا حضرات دل وغیرے میں خوش قسمت سے زندگی دے این لمحے میں اللہ نے اپنے سونے دے ذکر وچ آمن دا موقع نصیب کیتے حضرات گرامی اے وقت کئی دا پابند کہنے او مالک دا شکر ادا کرنا چاہیدا ہے بندے دا کوئی ذاتی کوئی کمال نہیں ہوندا جے رب دا سجدہ نصیب تھی ونے تے ولی شکر پڑھ جو کرم کیتی تے اپنے در تے آون دتے کئی دا اپنا کوئی ذاتی کمال نہیں جو کہ میں بس نماز پڑھدا تے میں بس قرآن پڑھدا میں نہیں کرنی ہر ویلے یہ کچھ کرنے جو کرم کی تئی شالا کرے کرم تھی رہنے
تے ایو وقت ہوٹلے تے گزرتا پیا سی در دیرے تے چوکاں تے گزرتا پیا سی اللہ کرے کئی نیک دے صدقہ ملی تے تساں سارے دی اللہ بخشش فرماوے ماشاءاللہ محفل کافی دیر تو جاری و ساری ہے حافظ محمد بخش صاحب حسب دستور فقیر نال رابطہ کیتا اور رابطے رہ گئے حکم کی تو نے الحمدللہ وعدہ کیتا سے فرمایا نے پونے چار پہنچ جوا ہے میں پونے چار الحمدللہ پہنچ آیا مسافرہ سفر کر کے حاضر تھی گیا ماشاءاللہ میرے تو پہلے بہترین خطاب تو سماعت کیتا استاد العلماء استاد الحفاظ استاد القرا اور تونے علاقے دی عظیم ہستی کہ جنہ کو اللہ موقع بخشے کہ تدی تے بہتے دین دی خدمت کر رہی ہیں ماشاءاللہ جنہ دے شگرد قاری محمد امتیاز جن جوان موجود ہیں علامہ قاری محمد صادق قادری صاحب دامت برکاتم العالیہ انتہائی بہترین عالم دین میں کہ علم جی زیادہ ہیں عمل جی زیادہ ہیں خطابت جی زیادہ ہیں انہوں نے خطاب سماعت کی تو ہے اور محفل کو سونے طریقے نال چلاون والے میرے بھائی پیر بھائی حضرت قبلہ علامہ جنہیں اس وقت ماشاءاللہ دورہ تفسیر پڑھ دے پین میرے پیر بھائی قاری محمد امتیاز سعیدی صاحب وہ محفل کو چلا رہی ہیں باقی حضرات شاکان مصطفیٰ جل وغیرہ میں اور بھائی وڈی خوشی میں کوئی چاہیے آج حافظ صاحب نے سایہ کنو منوائے چسے میں ہوں دیئے جو گھوٹ بعد جھوئے خوش بیٹے میں انشاءاللہ میرے بعد جنہیں خطاب تھیونے زیارتن کرے سو ولی ابن ولی عالم ابن عالم اور خاندان او خاندان دا چشم و چراغ جنہیں خاندان نے ماشاءاللہ جنہیں فیض پوری دنیا تے جاری ہے تو سا خوش کہنے میں بیٹے میں گلک دے تھا کہ بیٹے میں اجر ہم دے ہویا جنہیں فیض پوری دنیا تے جاری ہے علمی روحانی فیض ماشاءاللہ آستانہ علیہ قادریہ فتحیہ جلال پور پیر والے دے چشم و چراغ پیدے طریقت رہبر شریعت حضرت قبلہ علامہ حسین احمد قادری صاحب دامت برکات مرالیہ جل وغیرہ ہر سال آپ پہلے خطاب کر کے چلے وینے ہم تے میں کو اپنی دلی طور تے تکلیف دین یہی جو سردار بعد جھون تے نوکر پہلے ہوں وہ انشاءاللہ آخری صدارتی خطاب اور عارفانہ محققانہ انہیں لوگوں نے لفظ ہی بڑے پیارے ہوندن بزرگوں دی اولاد ہیں اللہ انہیں کو سلامت رکھے تے میرے ذمے حافظ محمد بخش صاحب جلے ٹائم کی دے نشے جو تو سب ولادت حسین ہی پڑھنی ہے تے تھوڑی دی شہادت حسین ہی پڑھنی ہے اٹھ تو موڈ میں کو نہیں لگتا سنان دا جو تو سا تھکے تھکے لگتے بیٹے میں ماشاءاللہ کوئی فرق نہیں میری طبیعت تے کچھ اثر ہے تے میرا بھرا سہرانی صحیح پوری توجہ کر بے تاکہ مدد کچھ کرے سی تے انشاءاللہ میں نوکری پیش کر کے انسان کیونکہ دساون دی کی ضرورت کیا نہیں جو بندہ آکے جو میں اے جڑا وڈا خطیب ہاں یا کوئی مسئلہ ہے الحمدللہ صحیح دا ذکر نہ مکڑ کھٹن دے کوشش میں کرے سا طبیعت میری دے اثر ہے کچھ او مدد کرے سی تے کچھ تساں سبحان اللہ دی داد دے سو پتہ لگ سی جاگ دے بیٹھو سمن دے بیٹھو تے اور اے تو حکومت ہے مہر سٹے تے انا ہوں الحمدللہ اپا سنی ہے تے ایک نمبر سنی ہے الحمدللہ جماعت اہل سنت او عقیدہ ہے ایک نمبر سنی قاری محمد امتیاز سیدی صاحب اور قبلہ ڈاکٹر صاحب بندے پوچھ دن جو ایک ہی ایک نمبر تے دو نمبر میں اپنے ذوق کے تانے میرے کئی دیکھ پڑھے ہوئے جملے نہیں ڈاکٹر صاحب میرا ایک اپنا ذوق ہے میں آدھا ایک نمبر سنی میں اپنے ضمیر جو کو سمجھدا جڑا صدیق نالی پیار کرے تے جڑا مولا علی کیا بات ہے ہاں چاہتے ہیں اللہ سبحان اللہ ایک نمبر سنی ہو دے جڑا صدیق دا ذکر آوے تے ٹھرے مولا علی دا ذکر آوے تے ٹھرے غوث جلی دا ذکر آوے تے ٹھرے مہر علی دا ذکر آوے تے ٹھرے قاسمی کریم دا ذکر آوے تے ٹھرے سبحان اللہ بیٹھے ہوئے تے سبحان اللہ ہلو لے آ دے ہو خوش تے کرو الحمدللہ ایک بندہ ہوے جو صدیق اکبر دا ذکر آوے تے بندے دی طبیعت وچ گڑبڑ مچ ونے میں دا اوہی کھڑا کہنی ایک بندہ ہوے جڑا صدیق دا ذکر سنے تے کھڑے تے مولا علی دا نام آوے تے ول منتھے تے وقت پاوے اے کتھے لکھیا کھڑے اوہی کھڑا کہنی کھڑا او ہے جڑا صدیق نال پیار کرے او مولا علی نال پیار سبحان اللہ اللہ مقدس پاوی سفارہ
حرام ہے تے ذکر خیر فرمائے کیونکہ میں کو حافظ حکم کیتے جو ولادت حسین پڑھنی ہے میں او گھر دا ذکر کرندا پیا اللہ دی قسم جڑے گھر دا ذکر خود رحمان ہے اللہ دا قران وقت دا من تھوڑا ہے سنو سنبھال میں کچھ سونی کیندے ہو میں آداں آئی دور جو بندہ بڑا بخت والا ہے جڑا تدی تے بیت قران پڑھے نہ بیٹھے او 5000 8000 نال کیویں گھر چلاوے قران دی برکت ہے تہاڈی یہ مہربانی ہے جڑا قران حضرات بیٹھو ہر تے سبحان اللہ علیہ دے بیٹھے وے میرے واسطے بڑی ویل ہے اللہ تہاڈے رزق وچ برکت پاوے اللہ فرمائے میرا حبیبا انما يريد الله رب اللہ دی ہم مرضی رب دا ایو ارادہ پا کے مالک دی منشا اے کیڑی منشا اے لیذہبالکم الرجس اہل البیت تاکہ تیرے اہل بیت کنو ہر ممکن پلیت کی دور کر دے وے ہر نجاست دور کر دے وے وَيُطَهِّرَكُمْ مَتَيْنَ کُسُتْرَ کر دے وے تَطْحِیرَا خوب سترا کر دے وے خوب پا کر دے وے میرا حبیبا اللہ دی مرضی آئے رب دا ارادہ پا کیوں اے حضرات میرے نبی دے سینے تے قرآن اے سرکار دے موڑے تے ایک کمل مبارک اے کمل مبارک میرے نبی دے موڑے تے موجود ہے سرکار نے امام حسن پاک کو سجے اپنی سگی کوڑی اچ بلائے اتو چادر چپا دیے امام حسین کو سجے کھبی کوڑی اچ بلا کے توجہ میرے نے پر سکر ہے سجدہ کو سبحان اللہ آپ یہ اکڑا پہوے سے حضور نے کمل سجے مولا علی کو سجے حضور مولا علی کو اگا بلا کے کمل علی دے اتو چپا دے سیدہ خاتون جنت کو میرے نبی اپنی نبوت کن دے پچھو ملا کے اے ساری چادر اتا سٹ کے ان سارے دے جسم اقدس کو چادر جپا کے میرے نبی نے دعا دے ہاتھ چادر نبوت دے پاک ہاتھ اتا کرتے حضور دعا منگیے آنکھو تا دعا دے لفظی تا کو سنا وجا بڑے پیارے لفظ قربان تھی ونیا میرے نبی نے اللہ دی دربار جو دعا دے ہاتھ چاہتے بڑی نے اللہم ہاؤلائی اہل بیتی و خاصتی لیذہبالکم الرجس ماشاءاللہ حضرات گرامی میرے نبی توجہ تو نہیں پاتے وجہ نے
بن بڑی مہربانی تو بڑے ذوق نال سن دے بیٹھے وے تے میں تو پرانا خادم ہاں تو سب نے کو جان دو میں تو کو جاننا کوئی پریشان نہیں تھی نے جو پتہ نہیں مولوی پھب دے یا کہنا اسا تے ای گل کو دیکھ نہیں کہنی اسا دے دے ہنے ذکر کرے سونے دا تھینا بھائی او ذکر والے کو دیکھ تے سونے سبحان اللہ اچالے سو ماشاءاللہ میرے نوجوان حضرات رابطے وچ رہ گئے پوچھ دے رہ گئے کرو گے جو کیڑے ویلے اسو تے کیڑے ویلے پڑسو اے ساڈا منہ نہیں اے سرکار دا صدقہ اے حضرات گرامی قربان تھی ونا میرے نبی دعا دے حد چاہتے ہیں اللہم ہاؤلاء اہل بیتی اے اللہ میری اہل بیت وخاص فیت من خاسم اللہ انکا نوہر وعز حبال کمر رجسا انکا نوہر پلید کی دور کر دے ان گصا خوب ستھرا کر دے حضور دعا دے ہاتھ چاٹن نے پنج تن پا کے اے پنج تن پاک دا عظیم مقدس مجموعہ ہے اللہ اکبر قربان تھی ولیا روایات دے اندر موجود ہے حضور دی گھر والی مومن دی ماں سلمہ پاک موجود ہم عرض کرن یا رسول اللہ کیا میں بھی ای چادر دے داخل تھی ونا ای چادر دے اندر آونا حضور فرمائے ان میں سلمہ انکہ علی خیر اڑی تو پہلے بھی بہتری دے اتے آئی پہلے بھی چنئی دے آئی تو نبی دے بستر دے رہنا لی اللہ اکبر قربان تھی ونا حضرات اللہ دی دربار جیویں قرآن ہے ایویں نبی نے دعا مانگ چھوڑی ہے جیویں اللہ دی مرضی آئی اوہ رسول اللہ دی مرضی آئی حضرات گرامی قربان تھی ونا حضور ایک یار صحابہ دے مجمع جلوہ کرن اپنے غلامہ دے اندر موجود ہیں او صحابہ صاحب قرآن کنو قرآن ہی سن دے ہم کہیں دی تعریف کوئی کرے قبلہ کہیں دی تعریف کوئی کرے واہ صحابہ تری عظمت تو صدقے تجھے تعریف ہی خود رحمان کرے اللہ دا قرآن آن سنو اللہ میری تلاوت کرنا سواب آجی کھنڈو مرہوم درو کو سواب پہنچاوے جی آمین کو حضرات فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ حضرت عباس نبی دے چاچے دے نا کھڑو حضور خوش سی اللہ دی قسم نبی دے گھرانے دے بندہ کھڑے سرکار خوش سی حضور دے چاچے حضرت سیدنا عباس انہ دی گھر والی جناب بی بی ام فضل اکھائیں جنیرن دا
جائی مسند جلدی جلدی اٹھی تے کھڑے تھی رائے فرمان چاچی اتنا درد بھری آواز وچ کہن آئی کیوں رو دیے آدھیے وے سونے میں صدقے تھیوا میں قربان تھیوا میں ایک خواب ڈٹھمی جڑ ویلے دا خواب ڈٹھم اکھ کھلی دل بے قرارے سکون کا نہیں ویلے دا رون نال وپارے روندی وندیاں زبان تے گھناون برداشت نہیں کر سکتی میری طبیعت تقاضا ہے درد بھرے لفظ میں کیویں گھناواں غیب دان مصطفی نبی باذن اللہ بے عطا اللہ حضور فرما چاچی خبر سٹن والا نہیں نظر دا جڑے ویلے دا خواب ڈٹھے نی اکھ کھلنی اے میں کو سکون کائے نہیں حضور جو سنیے میرے نبی دے لبن تے مسکراہٹ ائی اے نور تے لاٹا نکلنا سبحان اللہ سبحان اللہ جس نال سبحان اللہ ہاں اسا کھلو لبا کرجن مولی صاحب کھلے لبا کرجن پیر صاحب وزیر صاحب کھلے لبا کرجن اللہ دی قسم قرآن گوائے میرے نبی مسکراوے اندھارے کوٹے اللہ دا قرآن حاضر بیٹھے ہو طرف دا قرآن سناوا حضور فرمائے چاچی جلے تو سن سے تو ہی خوش تھی سے جلدی دس سوریا حضور فرمائے چاچی ان قریب انشاءاللہ میری دھی فاطمہ بال جلے سی ہو سی پتر جلے سی فاطمہ حضرات گرامی اج گال کرو چا بندے چڑ پوندن ندن مولی صاحب قاری ممتاز اے جڑی گال کیتی ائی نعوذ باللہ کہ نبی سہی گوں دا غیب دا پتہ کہنا ائی نبی کو دیوار دے پچھوں دا پتہ نہیں نبی کو کیا پتہ اے حیا کر کیڑی دیوار اے جڑی محمد دی کھڑی اے اے شالا دیوار I'm
چمکارا لگے نبی دی ماہ دیئے بیٹھی حجرے وچ ہم دہدی شام وچ بیٹھی ہم مشرق دہدی بیٹھی ہم مغرب دہدی بیٹھی ہم مردی تواڈی ہونے نبی دی ماہ دی شان ہے نبی دی ماہ دیئے فرماوے کچھ پکایا ہی کر سجنا اج کل دا مولوی تنا جڑا بول پویا اجن اے الٹرا ساؤنڈ قبلہ ڈاکٹر صاحب آیا مشین نال آکھے نہ صحیح اپا کو کیویں پتا جو جنے سی بھی صحیح ہو سی سکدا کیونکہ انہیں دا عقیدہ آئی اے او رب دا یار اے علے دے تے قسم رب چے دے آکھو تا سناوا رب دا قران ڈوڑی مت پکئی ودا پر میں کو پتہ تو سچا سنا قران سن دے وے سنو حضور قبلہ میاں حسین احمد قادری صاحب آستانہ عالیہ قادریہ فتحیہ جلال پور شریف جانشین حضور قبلہ میاں حافظ فتح محمد رحمت اللہ علیہ دلخت جگر شہزادہ حضور قبلہ میاں حسین احمد قادری صاحب خیریت اللہ علیہ وسلم. Thank you.
سب حضرات بیٹھے ہو تشریف رکھو سائیں دی زیارت کرو تشریف رکھو ماشاءاللہ جنہاں دا صدارتی خطاب تھی انہیں آپ تشریف جنہاں زیارت کرے دے بیٹھے ہوئے سبحان اللہ اوچے لو حافظ محمد بخش صاحب نیڑے تڑے ودیو مندر میرے نال لگن جو ٹائم دے ریگولیشن ہے وہ پڑھنے کی جلدی بس کرنے کی کوئی سائیں کو میں زیادہ تکلیف دے والا بندہ ہاں کہنا اور میں انہاں کرے دعا کہنا والا بندہ پتہ ہے وے حضرات کہ انہاں بزرگاں دی دعا ہے میں جن کم میں گورا گلا کہ الحمدللہ انہاں دے ابا حضور رحمت اللہ تعالی علیہ فقیر نال انتہا محبت کرن دے ادے انہاں کاری ممتاز سو نعت پڑھن دا سونا لگدی قران پڑھن دا سونا لگدی وقت خطاب کرن دا بڑا سونا لگدی تے میں کو دعا ہی نہ بزرگاں دی الحمدللہ پانچ منٹ ٹھیک ہے مہربانی کیونکہ میری عادت ہے میں پوچھ ہی دس سکی آپ کو دہ منٹ تک پانچ وقت دہ منٹ تک لیکن صحیح تشریف جو گھن بول بندہ پھوتا نہ بڑی بڑا رہے ایک دفعہ اچھی سبحان اللہ لو میں حاضری پیش کروں اگر آت گرامی قربان تھی ولیا پانچ شابان ہجرت چوتھا سال جناب سیدنا امام علی مقام امام حسین علیہ السلام نے مقدس ذات دنیا کو تشریف کہنا ہے میرے نبی کو جبریل نے آ کے مبارک دیتی ہے حضرات فرشتے کی جماعت نے آ کے مبارک دیتی ہے بڑی لمبی حدیث ہے میں اپنی حاضری مکمل کرا الغرض ایک نیاڑے میرے نبی تشریف گھلنا ہے بطول دا بہڑائے او سیدہ جدا میرے نبی سفر دے وننا سارے کو مل دے مل دے چھیکڑی بطول کو مل دے سفر دے وننا جلے واپسی آوینا پہلے اپنے گھر میں دے رو دھیا والے ہو اے بیٹیاں دے حق مارا لیو میں سمیت یک کے حضرات سن گنو اے دیا میرے نبی کو ڈڈھ پیارا ہے حضور اپنی دھی کو چھیکڑ چ مل کے وجنا جل آوے نا پہلے دھی دے گھر میں آن کوئی تحفہ وے حصہ کڑھے دے آل پچھ گھر تقسیم فرمے دے آل حضور تشریف گھن آئے بی بی ام فضل دی جھولی مولا حسین حضور دیتے فرمائے نے چاچی او ویلا یاد آئی حضور فرمایا او ویلا یاد آئی جی سونا او حقیقت جڑا کو تو سب فرما دیتے ہو پورا تھی گائے میرے نبی نے امام حسین کو ہتھاں تے چاہتے بچپن میرے حسین دا میرے نبی مولا حسین کو چمتے ہی بیٹھن گردن مبارک دے بوسے دے بیٹھن اکھائیں چنیر بیٹھے وہیں سیدہ نے دیتے آرد کتی بابا لوگ پترا کچھ میں نے خوش دین تو سروں دے بیٹھے ہو حضور فرمائے میری بچری ہونے ہونے جبریل آئے میں دعا کی خبر دیتی ہے سونے آ جڑی گردن تے پوسا بیٹھے دے دے وے تو اڑھے ہی پتر کو کربلا دی دھرتی تے کلمے پڑھ والے قرآن دے کاری بھی ہو سن کعبے دے حاجی بھی ہو سن مسجد نمازی بھی ہو سن اور بے دردی نال قتل کرے سن جبریل نے میں کو مقتل گا دی مٹی بھی چاہ کے دیتی ہے سیدہ مادہ دل لئی اکھائیں جو نیر آگر بابا ہی میرے حسین کو جیا بچڑی حسین کو ابو کیا تو سکنا ہو سو فرما بیٹا ظاہری طور تے میں کہنا ہو سا بابا میں کہنا ہو سا فرما تو ہی کہنا ہو سے آ میرے نبی بیٹے فرمائے نا
حضرات گرامی وقت جڑا دیتے نے 5 منٹ کو 2 منٹ باقی رہنے پے تے میرے نال دے ساتھی دو ہیں تولے مہمان ہیں ماشاءاللہ سایہ کو پتہ ہے کہ تو سائیں سارے تکڑے